وڈے بختاں آلیا ساویا ککرا، تیرے کدے گئے لٹکے چھاؤں دے۔ او وڈے بختاں آلیا ساویا ککرا، او تیرے کدے گئے لٹکے چھاؤں دے۔ او تیرے ٹھڈڑے سائے دی لو لے کے آ بھلدے ہن ملک کداؤں دے۔ تے تینوں آہدوں کینوں آ بھالا، رخ پھر گئے جدن خزاؤں دے۔ او جدے وقت حیات نبھاؤ ہووے، آئی سجن نی سجن اداؤں دے۔ بڑی مہربانی۔ جداں لگدے سٹن تاں کملے لوگ ہن جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ اللہ دی قسم ہے اس ویلے مرضاں اندر دیاں کوئی بشر جو سگدا بوجھ نہیں۔ تے جیندا ذال حیات نہ ہویا ہووے، ہوندی اس نوں کائی سوجھ بوجھ نہیں۔ او پتہ اسے نوں لگدا ای لڑھدیاں واری، جیندے ہتھ کائی آندی پوجھ نہیں۔ بڑی مہربانی۔ چولے پاڑ کے اپنے دھپ دے ٹائم which آ سجناں دے سر کجیوسے، جتی حکم دے ٹائم تے یاد نہ راہنی، پیروں بھاویں رج بھجیوسے۔ جتی حکم دے ٹائم تے یاد نہ راہنی، پیروں بھاویں رج بھجیوسے۔ تے جدوں نیت دی تاش دا آخری پتہ انہاں دے حق اچ سٹ بیٹھیوسے۔ ہنج میل کے بخت حیات چا وایو، پر ویندے سجن نہ نظر آیوسے۔ بڑی مہربانی۔ انہاں دیگر ہٹدیاں کاواں توں تیرے بارے جدن پچھیندا ہے، انہاں قتل حیات نوں آ ملنا، ایہو روز جواب ڈھہیندا ہے۔ ہوندا کے وے، ہک ہتھ آ ویندا ہے جگر اتے، دوآ بھوئیں تے ٹیک لئیندا ہے۔ جداں شام دے تارے دس پوندے، گھر روندیاں رلک ونجیندا ہے۔ جی، بڑی مہربانی۔ جی، جی۔ ہاں، بیلی لدھو وی سہی، تے او وی پچھلی عمراں، جداں کھڑک وجود وچ رہ نہیں۔ بڑی مہربانی، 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 بڑی مہربانی۔ سلامت رہو جی۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو، سلامت رہو۔ بڑی مہربانی۔ بیلی لدھو وی سہی، تے او وی پچھلی عمراں، جداں کھڑک وجود چ رہ نہیں۔ او پچھاں ہٹاں تاں موت مریندی اے، تیرا پیار وی سٹن دی شے نہیں۔